کو سوچیں دا پہ علم نو ضرورت پئی علی دا دروازہ، علم نو ضرورت پئی علی دا دروازہ، شجاعت نو ضرورت پئی علی دا دروازہ، غیرت نو ضرورت پئی علی دا دروازہ، تقوی نو ضرورت پئی علی دا دروازہ، زہد نو ضرورت پئی علی دا دروازہ، مسجد نو ضرورت پئی علی دا دروازہ، عبادت نو ضرورت پئی علی دا دروازہ، سجدے نو ضرورت پئی علی دا دروازہ، شہادت نو ضرورت پئی علی دا دروازہ، کائنات نو ضرورت پئی علی دا دروازہ، پہاڑاں بلندیاں دی ضرورت پئی علی دا دروازہ، ہوان تسلسل دی ضرورت پئی علی دا دروازہ، شبنم نو قطرے دی ضرورت پئی علی دا دروازہ، ہوان روانگی دی ضرورت پئی علی دا دروازہ، پانی روانگی دی ضرورت پئی علی دا دروازہ، جبریل استاد دی ضرورت پئی علی دا دروازہ، کابن گوہر دی ضرورت پئی علی دا دروازہ، اللہ ہجرت دی راز ضرورت پئی علی دا دروازہ، محمد نو مبالغ ضرورت پئی علی دا دروازہ، آدم نو توبہ میں ضرورت پئی علی دا دروازہ، نوح نو فور ضرورت پئی علی دا دروازہ، ابراہیم نو اگے ضرورت پئی علی دا دروازہ، اسماعیل نو چھری تلے ضرورت پئی علی دا دروازہ، اسحاق نو بنی اسرائیل ضرورت پئی علی دا دروازہ، عزیر نو موسی ضرورت پئی علی دا دروازہ، دانیال نو ضرورت پئی علی دا دروازہ، ارمین ضرورت پئی علی دا دروازہ، یونس نو قرآن دا مچھلی دے پیٹے ضرورت پئی علی دا دروازہ، لوط نو بحر الموت وچ قرآن دا ضرورت پئی علی دا دروازہ، سمود نو ضرورت پئی علی دا دروازہ، عاد نو ضرورت پئی علی دا دروازہ پئی علی دا دروازہ، لاجوری ضرورت پئی علی دا دروازہ، طارق نو ضرورت پئی علی دا دروازہ، یحییٰ ضرورت پئی علی دا دروازہ، زکریا ضرورت پئی علی دا دروازہ، داؤد نو عدالت ضرورت پئی علی دا دروازہ، سلیمان نو تخت ضرورت پئی علی دا دروازہ، یعقوب نو جدائی بھی ضرورت پئی علی دا دروازہ، یوسف نو کھوے ضرورت پئی علی دا دروازہ، شعیب نو صحرا بھی ضرورت پئی علی دا دروازہ، ذوالقرنین نو ضرورت پئی علی دا دروازہ، یوشن ضرورت پئی علی دا دروازہ، شیش نو ضرورت پئی علی دا دروازہ، مدائیل نو ضرورت پئی علی دا دروازہ، مکائیل نو ضرورت پئی علی دا دروازہ، لفظونے مرکائیل نو ضرورت پئی علی دا دروازہ، ہارون نو مصر ضرورت پئی علی دا دروازہ، موسیٰ کو تور تے ضرورت پئی علی دا دروازہ، ناصر نوتک نو ضرورت پئی علی دا دروازہ، شردار ارساری نو ضرورت پئی علی دا دروازہ، کائنات دے ذاکر ضرورت پئی علی دا دروازہ، رزق نو ضرورت پئی علی دا دروازہ، علی کائن دے دروازے تے ٹور کری پیا علی کائن دے دروازے، زمانہ علی دے بوئے تے، کائنات علی دے بوئے تے، بہ جاؤ نہ بہ کے لال حسین بہ کے بہ کے بند اٹھنا نہیں، بہ کے میری گل سن دیا، زمانہ علی دے بوئے تے، کائنات علی دے بوئے تے، مریم نو بیت المقدس ضرورت پئی علی دا دروازہ، عیسیٰ رسولی تے ضرورت پئی علی دا دروازہ، انجیل نو ترجمے دی ضرورت پئی علی دا دروازہ، زبور نو تفسیر دی ضرورت پئی علی دا دروازہ، توریت نو افسانے دی ضرورت پئی علی دا دروازہ، قرآن نو اپنے فخر دی ضرورت پئی علی دا دروازہ، رزق نو تلاش ہوئی تا علی دا دروازہ، جنت نو سجامن دی ضرورت پئی علی دا دروازہ، حورن تسبیح دی ضرورت پئی علی دا دروازہ، ملائکان سجدے ضرورت پئی علی دا دروازہ، او پاکستان دا مجمع علی کہیں دے دروازے تے ٹور کے نہیں گئے، میں پیادے علی کہیں دے دروازے تے ٹور کے نہیں گئے، مہر لگ گئی 8ویں امام دی جتی دی، علی کہیں دے دروازے تے ٹور کے نہیں گئے، میں کائنات دے کل مولوی دے سر تے قرآن رکھ دا، بلکہ ملبٹا سارے دے سار تے قرآن رکھ دا ہے، میں نے سری گواہ علام گواہ علی کہیں دے دروازے تے ٹور کے گئے ہی نہیں، اس زمانے تے اس بندے دا مقدر وے جن دے دروازے تے خود علی چل کے پیادہ روٹی کھایا، میں تیریاں کھجوراں نہ